السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ۔ مختصر حمد و صلات تو بعد عزیز بھائیو، آزادی اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے۔ دنیا دا کوئی بھی انسان کسی بھی صورت دے اندر غلامی نو پسند نہیں کرتا، بلکہ بندہ تے بندہ رہ گیا۔ کوئی جانور بھی یہ پسند نہیں کرتا کہ انہوں قید کیتا جائے یا غلام آزادی تو غلامی دے اندر لے آندا جائے۔ علامہ اقبال نے ایک پرندے دی فریاد دا ذکر کیتا ہے کہ ایک پرندہ اس شکاریاں دے ہتھی آ گیا تو انہوں پنجڑے دے اندر بند کر دیتا گیا، تے ان دی ترجمانی کچھ انج کیتی کہ آتا ہے یاد مجھ کو گزرا ہوا زمانہ، وہ باغ کی بہاریں وہ سب کا چہچہانا، آزادیاں کہاں ہیں ہمارے گھونسلوں کی، اپنی مرضی سے آنا اپنی مرضی سے جانا۔ یعنی کوئی پرندہ بھی یہ پسند نہیں کرتا کہ انہوں غلام بنایا جائے یا قید کیتا جائے۔ تو میرے محترم بھائیو، خاص کر کے انسان، پھر انسانہ دے وچوں مسلمان نے یہ تاریخ گواہ ہے کہ مسلمانہ نے کسی بھی صورت دے اندر غلامی نو پسند نہیں کیتا، قربانیاں ضرور دیتیاں نے۔ اور یہ جڑی آزادی دی تحریک ہے نا، ان دی سب تو پہلی جد و جہد ایک اللہ دے نبی سن جنہاں نے آزادی دی تحریک نو چلایا، اور انہاں دا نام ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام۔ بنی اسرائیلیاں دے 12 قبیلے سن، یعنی حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹے، وہ تو پھر 12 نسلاں قبیلے بنے۔ یہ ایکو باپ دی اولاد سن تے دین بھی انہاں دا اسلام سی، لیکن جدوں یہ اپنے اختلافات اندر پہ لڑائی ودی تو اے حضرت موسیٰ علیہ السلام دے آن تو پہلا سارے دے سارے کتبدیاں دے یعنی فرعون دے غلام بن چکے سن۔ تو اللہ پاک نے پھر انہوں فرعون تو آزادی دا پروگرام بنایا، تو ان دا ذکر اللہ پاک نے اپنی کتاب اندر کیتا۔ آئیے ذرا غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ
وَنَجْعَلَ لَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَ لَهُمُ الْوَارِثِينَ۔ فرمایا کائنات دے لوگو اسی عرش بری تے بہ کے فیصلہ کیتا کہ بنی اسرائیلیاں نو فرعون کو آزادی لے کے دینی ہے، کیونکہ فرعون اللہ دی زمین تے بڑا ظالم بادشاہ گزرے ہے۔ 40,000 بچیاں دا قتل کیتا فرعون نے، اور فرعون نے قانون پاس کیتا بنی اسرائیلیاں دا کوئی بھی بچہ پیدا ہوئے گا انہوں قتل کر دیتا جائے گا، عورتوں زندہ رکھیا جائے گا۔ اللہ پاک نے سیدنا موسیٰ پیغمبر نو نبی بنا کے بھیجیا، تے حضرت موسیٰ پیغمبر نے اللہ دی توحید دا پرچار فرعون دے سامنے کیتا، اور بنی اسرائیلیاں نو فرعون کولو آزادی دی ایک تحریک چلائی۔ تے جدو بنی اسرائیلیاں نے ویکھیا اے جڑا موسیٰ پیغمبر ہے اے ساڈی فیور دی گل کردے تے سانو آزاد کرنا چاہندے فرعون کولوں، تے بنی اسرائیلیاں نے اپنی جماعتاں اپنے جتھے چھڈ کے حضرت موسیٰ پیغمبر دی تحریک اندر شامل ہو گئے۔ پھر قربانیاں دین دا وقت آیا۔ قصور دے باسیو اے آزادی دا پودا ایسا پودا ہے قربانیاں تو بغیر پروان نہیں چڑھدا، قربانیاں دینیاں پیندیاں نے۔ پھر فرعون نے بڑا ظلم کیتا، حتیٰ کہ بندیاں دیاں سجیاں بازو سجیاں باواں کٹ کے تے کھبیاں لتاں کٹ کے دھوپے سٹ دیتا جاندا، اینا ظلم کیتا جاندا۔ پھر قربانیاں رنگ لے کے آئیاں، اللہ پاک نے آزادی دیتی، حضرت موسیٰ تے موسیٰ دے ساتھیاں نو آزادی لے کے دیتی۔ اون دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ۔ فرمایا بنی اسرائیلیو او وقت یاد کرو نا جدو فرعون تاڑے بچیاں نو ذبح کر دیندا، تاڑیاں عورتاں نو زندہ رکھدا، اسی تانو آزادیاں لے کے دتیاں۔ آزادی مل گئی، اللہ پاک نے موسیٰ تے موسیٰ دے ساتھیاں نو دریا پار کروا چھڑیا، فرعون دے ساتھی ڈوب گئے۔ تے جدو آزادی مل گئی تے پھر کی ہویا؟ فرمایا سی آزادی دیتی تے ادھروں بچھڑے دی پوجا کرن لگ پے۔ آزادی اللہ دی بہت بڑی نعمت ہے، لیکن آزادی دا مطلب یہ نہیں کہ بندہ اللہ تو ہی آزاد ہو جائے، بندہ اللہ دے رسول تو بھی آزاد ہو جائے، عورتاں سر دے دوپٹے تو آزاد ہو جان، خواتین اپنے لباس تو آزاد ہو جان۔ آزادی اندہ نام نہیں، آزادی کافر تو حاصل کرنی ہے، اللہ دے غلام بننا ہے۔ اور تو جڈا اللہ دا غلام بنے گا، اللہ تینوں وقت دا امام بنا چھڑے گا۔ اللہ تے اینا کی کیتا، آزادی ملی تے من چاہی زندگی گزاری تے بنیا کی؟ فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ۔ اسی دتی آزادی تے ساڈے خلاف اٹھ پے، ساڈے خلاف شرک کرن لگ پے۔ اللہ جی پھر کی بنیا؟ فرمایا وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالزَّفَادِيَ آیات مفصلہ
اسی جمعہ دا عذاب لے کے آندا اسی خون دا عذاب لے کے آندا اسی میڈکاں دا عذاب لے کے آندا برتن چک دینے تے تھلوں خون نکل آندا ہے برتن چک دینے تھلوں جمعہ نکل آندیاں نے برتن چک دینے تھلوں میڈک نکل آندا ہے فرمایا والقرادتا والخنادیرا جنہ آزادی دی نعمت دی نہ شکری کیتی اسی بندر تے خنزیر بنا چھڑیا اگے کی فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ فرمایا جنہ اللہ پاک دی دتی آزادی دی نہ شکری کیتی ہے اللہ نے ذلیل بھی کیتا مسکین بھی بنا چھڑیا تے تباہ و برباد بھی کر چھڑیا یعنی کی پتہ لگا کہ جیڑا بندہ آزادی دی نعمت دی قدر نہیں کردا اللہ انہوں پسند کر دے انہوں پسند نہیں کر اللہ اے پہلے نبی نے جنہ نے آزادی دی تحریک نو چلایا تے ایک دوسرے نبی نے جنہ نے آزادی دی خاطر بڑی جد و جہد کی تھی انہاں دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مکے دے اندر اللہ دا دین سنایا تے مکے دے لوگ جان دے دشمن بن گئے تکلیفاں دین لگ پے کتے میرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا کتے سمیہ تے ظلم کیتے گئے کتے زنیرہ تے ظلم کیتے گئے ظلم دیاں لمبیاں داستانہ اللہ پاک نے میرے نبی نو حکم دیتا سونیا مدینے چلے جاؤ نا مدینے ہجرت کی تھی نبی پاک نے مدینے آ گئے اللہ دے پیغمبر نے ایتھے آ کے محنت کی تھی آزادی دی تحریک چلائی میرے پیغمبر نے صحابہ تیار کیتے میرے پیغمبر نے سپاہی تیار کیتے میرے پیغمبر نے فوجی تیار کیتے میرے پیغمبر نے آرمی تیار کیتی تے جدو ایک فوج تیار ہو گئی ہن مکہ آزاد ہون لگ گئے اللہ دے پیغمبر آئے نے خانہ کعبہ دی اندر او خانہ کعبہ جتھوں میرے نبی نو کڈ دتا گیا او بیت اللہ جتھے ظلم کیتے گئے نبی پاک علیہ السلام تے آج نبی پاک آئے نے خانہ کعبہ دی اندر 360 بتاں نو توڑ کے نبی پاک نے اللہ دی توحید دا جھنڈا لہرا چھڑے آئے تے جدو اللہ دی توحید دا جھنڈا لہرایا نا پھر اودو اللہ پاک نے آزادی دی نعمت دا ذکر کیتا فرمایا وَذْكُرُوا اِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضَعْفُونَ فِي الْأَرْضِ سونیا او ویلا یاد کرونا جدو تسی تھوڑے جیسو اسی اللہ سی تواڈے تے رحمتاں نازل کیتیاں سونیا تانوں پرائم منسٹر بنایا مدینے دا یسرب دا اسی تانوں حکومتاں عطا کیتیاں فآباکم تانوں پرائم منسٹر بنا دیتا تانوں نگران بنا دیتا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ آسمان تو فرشتے آندے رہے کتے جبریل آ رہے ہیں کتے میکائیل آ رہے ہیں کتے جتے تے ٹولے آندے پہنے مدد لے کے اللہ اللہ فرمایا فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ بھلا دا رزق دیتا تانوں خوشحالیاں دیتیاں اللہ سونیا اے سارا کچھ کیتا تے کرنا کی چاہیے فرمایا لعلکم تشکرون آزادی مل جائے تے جناب انج نہیں کرنا چاہیے کہ اپنے مکان دی چھت تے جھنڈا پاکستان دا لا کے تے بیٹھک وچ بفر لا کے تے جناب انڈیا دے گانے نہیں چلانے چاہیے آزادی مل جائے اپنی کرولا کار دی اندر اتے جھنڈا پاکستان دا لا کے وچ گانے نہیں سننے چاہیے آزادی مل جائے تے کی کرنا چاہیے لعلکم تشکرون جنہ شکر کرو گے میں کافراں نوں تواڈے قدماں وچ لیا کے سٹ دیاں گا
آزادی مل جائے تو اللہ کا شکریہ ادا کرنا چاہیے. اللہ اکبر. توجہ رکھنا ذرا. یہ آزادی دی تاریخ چلی نبی پاک علیہ السلام تو اگے صحابہ تک آئی. صحابہ تو جناب نبی پاک دے صحابہ تو اگے چل دی رہی تابعیاں تک تبا تابعی. اللہ اکبر. کائنات دے لوگو اللہ دے گھر اندر آئے مہمانوں کی پتہ لگدا پیا ہے کسے بھی دور اندر مسلمانہ نے کافران دی غلامی نو پسند نہیں کیتا. بچے قربان کر دیتے نے. پھر آزادی دی تاریخ چل دی 1621 دی اندر اے جڑا ساڈا خطہ ہے نا پاکستان بھی بچے بنگلہ دیش بھی بچے ایتھے انگریز روح بدل کیا لگ پیا. یعنی تاجران دی شکل اندر آنا تے جناب مکان کرائے تے رہ کے رہن لگ پینا اور رہ کر کے مسلمانہ دے خلاف سازشاں کرنیاں مسلمانہ تے غلبہ پان دی کوشش کرنی تے مسلمان غفلت دے اندر کوئی دنیا دی حبس اندر لگائے کوئی پیسے دی حبس اندر پہ آئے حتیٰ کہ نوبت تو تک آ گئی 1818 دی اندر یعنی 1818 دی اندر پورے برے صغیر تے انگریز دی حکومت آ گئی. جڑا کل تاجر بن کے آیا سی آج مالک بن کے بیٹھ گیا انہیں قبضہ کر لیا. پھر چند مسلمان بیدار ہوئے چند مسلمانوں نے محنت کی تھی چند مسلمان بیدار ہوئے اور گل مسلمانہ دے بیدار ہون دیئے. اسی بھی تائیں اے ممبران تے بہ کے اے جناب ہم راکھ میں پھونکے مارتے ہیں. ہم اس لیے مارتے ہیں کہ کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام محمد بن قاسم بن جائے. کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام صلاح الدین ایوبی بن جائے. کاش کوئی جوان اٹھے اور اس جوان کا نام علامہ احسان الہی ظہیر بن جائے. کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام حبیب الرحمن یزدانی بن جائے. انشاءاللہ وہ وقت دور نہیں. ایک وقت آئے گا یہ قوم بیدار ہوگی اور جب یہ بیدار ہوگی دنیا کا کوئی کافر ان کے سامنے ٹک نہیں سکتا اور انشاءاللہ اللہ دی زمین تے یا رب دا قرآن باقی رہے گا یا محمد رسول اللہ دا فرمان باقی رہے گا انشاءاللہ. اللہ اکبر. اللہ چاند مسلمان بیدار ہوئے انہاں تحریک چلائی انہاں کیا انج نہیں ہونا چاہیے. اس تحریک دے اندر لوگ شامل ہوندے گئے لوگ حصہ لیندے گئے حتیٰ کہ نوبت تو تک آ گئی 1897 دے اندر ایک بڑی وڈی جنگ عظیم ہوئی. اللہ مسلمانہ نے بڑیاں قربانیاں دیتیاں. ایک انگریز رائٹر ہے جن کا نام ٹائنس ہے اپنی کتاب اندر لکھ دائے انہاں سالاں دے اندر تقریباً 14,000 علماء کرام شہید کر دیتا گیا اور بیان کردہ ہے اپنی کتاب اندر لکھ دائے دلی تو لگ کے پشاور تک کوئی بھی درخت ایسا نہیں سی جندے تے علماء کرام دی لاش نہ ٹنگی ہوئے. انیاں قربانیاں دیتیاں گئیاں اور یارو آزادیاں ایویں نہیں لب دیاں ایویں نہیں گھراں میں چمن نال بیٹھے. اے جڑا تہاڈا شہر لاہور ہے نا بادشاہی مسجد ہے نا ایتھے سولی دا پھندا لٹکایا جاندا اور مسلمان علماء کرام نو لے آندا جاندا اور آکھیا جاندا یا تے انگریز دی غلامی قبول کر یا معافی مانگ لے نہیں تے تینوں لڑکا دیتا جائے گا. لکھیا تاریخ دیاں کتاباں دے اندر 14,000 علماء کرام نے جانا دتیاں نے لیکن انگریز دی غلامی نو قبول نہیں کیتا. اللہ اکبر. توجہ رکھنا ذرا حتیٰ کہ نوبت تو تک آ گئی انگریزاں نے آکھیا مسجداں دے اندر اذاناں نہیں ہون گیاں اج تو بعد کوئی بھی مسلمان بندہ اذان نہیں دے سکدا. دلی دی جامع مسجد اذان تے پابندی لگ گئی ہے. چاند جوان اٹھے نے انہاں مسجد دیاں دیواراں چھلانگ کے اندر آئے نے ایک جوان مینار تے چڑھیا ہے تے زبان چوں پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر. اللہ تے ایک انگریز اٹھیا انہیں گولی چلائی
آئی، بندہ شہید ہو گیا۔ اذان محمدی دا جذبہ لے کے ایک اور جوان اٹھیا، انہیں جا کے دوسرا کلمہ پڑھیا، گولی وجیے شہید ہو گئے نے۔ لکھیا تاریخ دی کتاب دی اندر اذان محمدی دے 15 کلمات نے، 15 جواناں نے شہادت دے کے اذان محمدی نو مکمل کر چھڑیا ہے۔ یہ وہ جوان سن جنہ شہادتاں دتیاں، دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں نازل فرمائے۔ حتیٰ کہ انگریز مجبور ہو گیا، سوچن لگ پیا، انہاں کیا کیڑی کچھ ہے انہاں تو جذبہ ایمان ختم نہیں ہوندا، اسی مار مار کے تھک گئے لیکن جذبہ ایمان مکر وچ نہیں آندا۔ ایک بولیا، انہیں آکھیا اگر جذبہ مکانا پے گا تے تانوں قرآن بھی مکانا پے گا۔ انہاں نو جذبہ ایمان لبدا ہے تے قرآن وچوں لبدا ہے۔ مولانا ظفر علی خان لکھ دے نے، حتیٰ کہ تحریک چلائی گئی جن دا نام رکھیا گیا قرآن مکاؤ تحریک، قرآن جلاؤ تحریک۔ فرماندے نے بازاراں دے وچوں مسجداں دے وچوں قرآن کٹھے کیتے جاندے تے دلی دے چوک اندر لیا کے اگ لا کے ساڑ دیتی جاندی۔ اتھوں تک نوبت آئی ہے جدوں انگریز قرآن جلا جلا کے تھک گیا ہے، ایک انگریز دا ایک وزیر مسجد دے کولوں دی لنگدا پیا ہے، عصر دا ٹائم ہے، ایک نبینا حافظ ہے، نالے چہل قدمی پیا کردا ہے، نالے زبان چو پڑھدا ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ کدی پڑھدا یا ایھا المدثر۔ انگریز دا وزیر دوڑیا، انہیں آکھیا اسی مر گئے، اسی برباد ہو گئے، انہاں نوں کوئی نہیں روک سکدا۔ انہیں آکھیا گل کی ہے؟ انہیں آکھیا قرآن تے مکا چھڈے گا، جنہاں دے سینیاں وچ قرآن کیویں مکائے گا؟ اللہ پاک نے تے انہاں دے سینیاں وچ قرآن محفوظ کر دیتا ہے۔ حتیٰ کہ یارو انگریز دوڑ گیا، نوبت تو تک آ گئی، انگریز دوڑیا، پیچھے 3 قوماں رہ گئیاں، مسلمان تے سکھ تے ہندو رہ گئے۔ وقت گزردا گیا، حالات بدلتے گئے، اللہ اللہ۔ پھر اتھوں تک نوبت آئی جڑے ہندو سن انہاں دیاں مکاریاں سامنے آن لگ پیاں، انہاں دیاں سازشاں سامنے آن لگ پیاں۔ یارو ایک گل یاد رکھیا جے، کدی ایماندار بندہ تے بے ایمان کٹھا نہیں رہ سکدا، ایماندار بندہ تے بے ایمان بندہ کدی کٹھا نہیں رہ سکدا۔ سازشاں شروع ہون لگ پیاں، حتیٰ کہ ہندوؤں نے اعلان کیتا آج تو بعد کوئی بھی مسلمان نہ گائے دی قربانی کر سکدا ہے تے نہ ہی گوشت دی دکان پا سکدا ہے۔ اللہ دا شکر کریا کر کہ اللہ نے تینوں آزاد ملک دیتا ہے، اور انہاں جواناں واسطے دعا کریا کرو کہ جنہ دیاں شہادتیں رنگ لے کے آئیاں۔ اے کچھ سال پہلا نا ایک ہندو پولیس والے دی یہ میں آواز خود سنیو سپیکر اعلان کر رہا سی کہ آج تو بعد، بلکہ انہیں اعلان کیتا کہ کوئی بھی مسلمان بندہ گائے دی قربانی نہ کرے، جڑا گائے دی قربانی کرے گا اوندا ذمہ دار خود ہوئے گا۔ اور لکھیا تاریخ دی کتاب اندر اگر کوئی مسلمان بندہ گائے دی قربانی کر دیندا اوندے عوض دے اندر اوندے بچے نو قتل کر دیتا جاندا۔ ایتھوں تک یہ اللہ دا شکر ہے، سانو اللہ پاک نے آزاد ملک دیتا ہے۔ اللہ دا شکر کریا کر، اسی کھل کے نمازاں پڑھ رہے ہیں، کھل کے دین دے کام کر رہے ہیں، اور انہاں جواناں واسطے دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں نازل فرمائے۔ اللہ اکبر۔ وقت گزردا گیا، ہندوؤں دیاں سازشاں سامنے آئیاں، حتیٰ کہ ہندوؤں نے قانون بنایا کوئی بھی مسلمان عورت جتھے چلدی پھردی ہوئے ہندو پکڑ کے زنا کرے کوئی جرم نہیں، کوئی پرچہ نہیں کیتا جائے گا۔ اتھوں تک حالات بن گئے۔ ایک رائٹر ہے جن کا نام خواجہ افتخار ہے، اپنی کتاب اندر لکھ دے انیاں کو ظلم دیاں داستانہ نے، کہنے لگا ایک مسلمان عورت انہیں برقع پہنے ہے، دلی بازار میں چل دی جناب کم جا رہی ہے یا کسی غرض نال جاندی پئی ہے،
چند ہندو گئے انہوں نے برکے دی اتے تیل پا کے تے اس جناب عورت نو اگ لا کے ساڑ دیتا نوبت تو تک آ گئی مسلمان نمازہ پڑھ دے نے انہاں تے لیا کے مرے کتے سٹ دیتے جاندے نے پھر چند مسلمان اٹھے چند شہزادے اٹھے اللہ اللہ محمد علی جناح اٹھے علامہ اقبال اٹھے مولانا عبد الحلیم الشر رحمت اللہ علیہ چودھری رحمت علی اللہ لکھیا تاریخ دی کتاب اندر جڑے مولانا عبد الحلیم الشر نے اور چودھری رحمت علی انہاں دوواں نے مل کے اس خطے دا نام پاکستان رکھیا اللہ اللہ انہاں کیا جنہیں مدینہ پا کے اسی مدینے دی بنیاد تے نام پاکستان رکھنا چاہنے ہیں جنہیں مدینہ پا کے انہیں پاکستان ہوئی پاک کرنا چاہنے ہیں اللہ اکبر پھر وقت گزرتا گیا حالات بدل کے دے گئے کائنات دے لوگوں سن آ گیا 47 دا تے مہینہ آ گیا رمضان دا تے رات آ گئی 37 دی اعلان ہویا جناب پاکستان ادھرے تے ہندوستان ادھرے اللہ اکبر مسلمانہ دے ہتھی جو آیا بہو بیٹیاں نو لے کے بچارے نکلے یارو آج گلاں تے بڑیاں کرنے لیکن بیکھو کنیاں قربانیاں ہویاں نے سانو بینسریاں وجانیاں یاد نے اسی موٹر سائیکلاں چو بینسریاں کڑ کے کھڑا کرنے اسی ڈھول ٹی جا تے نچنا سانو یاد ہے لیکن یاد کرنا انہاں کنیاں قربانیاں دیتیاں نے مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فرماتے نے جدو اسی ہندوستان چو آندے پیسہ نا ایک عورت نو ویکھیا جندے دوویں پسان کٹ دیتے گئے نے یعنی اندے تینا ظلم کیتا گیا ہے تے خون نکلدا پیا ہے ایک درخت نال ٹیک لگا کے بہ کے روندی پئی ہے تے اپنے خونوں نے ہاتھ نال لبریز کر کے ایک پتھر تے لکھ دی پئی ہے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ یارو ایتھوں تک ظلم کیتا گیا ماما دے کلیجیاں نالوں بچے چھینے جاندے جنجا سمان دی طرف سٹے جاندے یعنی ہوا دی اندر سٹے جاندے تے تھلے تیر کر دیتا جاندا تے جدو بچہ نیدے دی اتے ڈگ دا تے ہس دے بد بخت تے کہندے ویکھو پاکستان دا جھنڈا بن گیا ہے اللہ دی قسمیں آزادی تے بڑیاں بڑیاں قربانیاں ہویاں نے میں کیڑی داستان تواڈے سامنے رکھا ایک داستان میں پڑھیے تے کنی دیر پہ کہ میں روندا رہا ہاں اینا دناں دے اندر ہی میں او داستان پڑھیے لکھیا گیا کتاب اندر فرماندے نے کہ ایک عورت پٹیالہ جیل دے اندروں جناب ریاست دے اندروں ایک قافلہ آندا پیا ہے ایک عورت چھوٹی جی بچی ہے جن دی عمر 16 سال ہے انہیں سینے نال قرآن لایا ہویا ہے تے چاندے ہندو مسٹنڈے رال گئے انہاں کی کیتا پہلے اندے کلو قرآن چھینیا تے قرآن دے اوراق نو شہید کر کے تھلے بچھا کے اس 16 سالہ بچی نال زیادتی کر دے رہے اینا ظلم کیتا گیا یارو اس ملک دی خاطر انیاں قربانیاں ہویاں نے اس ملک نال پیار کیجئے اس ملک واسطے دعاواں کریا کرونا جنہیں اپنے 5 مرلے مکان دی خاطر دعاواں کر دے ہو انہیں دعا کریا کر اللہ اس ملک دی حفاظت فرما دے جنہیں تو چاہنا ہے میرے 5 مرلے دے مکان اندر کوئی بھی چور پھلان کے جناب دیوارہ اندر نہ آ جائے انہیں کوشش کریا کر دعا کریا کر اللہ ملک دیاں سرحداں کراس کر کے دشمن نہ آ جائے اللہ اللہ ان دی وجہ ایوے جدو تیرے ملک میں چمن ہوئے گا تیرے گھر میں چمن ہوئے گا جدو تیرے ملک میں جو خوشحالیاں ہون گیاں تیرے گھر اندر بھی خوشحالیاں ہون گیاں حضرت ابراہیم پیغمبر نے قرآن پاک اندر لکھیا ہے جدو اپنے بیوی تے بچے نو چھڑ کے آ رہے نے نا ایک دعا کر دینے ایک جملہ بول دینے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلَ هَذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اللہ سونیا اس جگہ نو اس ملک نو امن والا بنا دے پھر رزق دی دعا کیتی ہے
ان دے اندر بڑی وڈی حکمت ہے۔ حضرت ابراہیم پیغمبر نے پہلے ملک واسطے امن منگے آئے، پھر رزق منگے آئے۔ ان دی بجائے وے رزق دا فائدہ ادو ہوئے گا جدو امن ہوئے گا، رزق چنگا ادو لگے گا جدو ملک وچ امن ہوئے گا۔ تے جے تیرے ملک وچ امن نہیں ہوئے گا تے دس تیرے گھر وچ امن کتھوں آئے گا؟ دعا کرو اللہ اس ملک نو امن والا بنا دے، اور جڑیاں بریک بریک سازشاں نے نا، اے نکیاں نکیاں بریک بریک گلاں، اے لائٹ چلی جائے، بجلی بند ہو جائے تے ویکھو جی اے جے پاکستان، اے کو پاکستان دے حالات نے، ٹریفک بند ہو جائے، لو جی آج ہے پاکستان، اے لوگاں نو بزن کیتا جا رہا ہے۔ اوے اللہ دا شکر کرو، اسی نمازاں پڑھ رہے ہیں، اسی جمعے پڑھ رہے ہیں، اسی دین دے کام کر رہے ہیں، اپنے بیوی بچیاں دے وچ امن نال بیٹھے ہیں۔ اے بڑی وڈی نعمت آزادی دی، اللہ سانو آزادی دی نعمت دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ شکر کرو گے اللہ پاک انہی ہی رحمتہ نازل فرمان گے۔ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا